تشریف لاتے ہیں اپنے مواعظ حسنہ سے شریعت کی حکمت اور فلسفہ سے اور چشتیا کے سوز و گداز سے اور تزکیہ نفس کے درس کے لیے ہمیں انتہائی اہم سبق دیتے ہیں صاحب دادا والا شاہ منظور نظر حضور پیر سیاج نجبار میری مراد انتہائی باروب چہرہ حسین و زمین رکھنا جناب صاحب دادا پیر سید ملک حیدر شاہ صاحب المعروف شہزادہ پیر آپ تشریف لاتے ہیں نائب سجادہ نشین آستانہ ریا سکینہ شریف تشریف لا کر اپنی خوبصورت گفتگو سے ہمارے ایمان کو تازہ کرتے ہیں جناب صاحب دادا پیر سید. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یمحو اللہ ما یشاء ویثبت انہ ام الکتاب بعد از حمد ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. باواز بلند حضور پاک دی بارگاہ وچ درود پاک دا نذرانہ پیش کرو صلاۃ و سلام علیک یا رسول اللہ. تانوں آکھیا درود پڑھو حضور پاک تے, کسے ماجے گامے دا نہیں آکھیا, اچھی آواز دے نال درود پڑھو رسول اللہ والا علی کا وصحابک یا شفیع المظلمین. میرے پردادا حضور شکریلے دے تاجدار, شکریلے دی جان, شکریلے دی پہچان, آلے نبی اولاد علی پیر سید ملک علی شاہ کلندر رحمت اللہ علیہ, آپ نے درود پاک دی فضیلت بیان فرمائیے. آپ کی کتاب سبحانِ امام دے اندر ایک شعر پڑھنا, آپ نے لکھا کہ لف اللہ نے آپ فرمان کیتا پڑھو نبی تے لکھ درود میاں. تو جو ہے الف آپ اللہ نے فرمان کیتا پڑھو نبی تے لکھ درود میاں. اگلے مصرے تے توجہ پھر رکھو تے ہووے ذکر درود شریف جتھے. توجہ ہے, آپ نے فرمایا کہ جتھے ذکر درود پاک دا ہوئے دا, چاہے تسی کسی محفل وچ بیٹھے ہو, چاہے تسی گھر بیٹھے ہو, چاہے مسجد وچ بیٹھے ہو, آپ نے فرمایا ہووے ذکر درود شریف جتھے اوتھے ہون حضور موجود میں. حضور پاک دی ذات ساڈا مسلک حق اہل سنت آئے کیتا وے, جتھے بھی محفل مصطفیٰ دی سجائی جائے دی, جتھے ذکر درود پاک دا ہوئے دا اوتھے حضور پاک دی ذات موجود. تے ساڈے آقا او نے جنہاں دا فرمان ہے کہ اگر میرے کسے بھی امتی نو کنڈا چپ دے تے او دی تکلیف منوان دے. حضور پاک تے تسی درود پڑھ دیں دی سستی دسن لگے ہو. آپ نے فرمایا ہوے ذکر درود شریف جتھے اوتھے ہون حضور موجود میاں, تے آیا رب دے نور کی نور مل کے نبی پاک دا پاک وجود میاں, رکھیا ورت پیغمبراں صحیح ملک علی کی تعلق محمد داؤد میاں. اچھی آواز نال درود پڑھو, پتہ لگے تسی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور آپ دی آل دے درود پڑھن لگے. الصلاۃ والسلام. سلانہ عرس پاک حضور قبلہ عالم قطب الاقطاب سید العارفین پیر سید ملک علی شاہ رحمت اللہ علیہ اور
آپ دے سب زیادہ الحافظ پیر سید مزمل حسین شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا سلانہ اور سے باہر دی تقریب دیج تسی آئے ہو تے جس دی صدارت آل نبی اولاد علی حضور پیر سید تبارک حسین شاہ صاحب مرکزی زیب زینت آستانہ لیا شریلا شریف آپ فرمان لگے نے اور سائری بھی تشریف لائے نے پیر سید ملک علی شاہ کلندر رحمت اللہ علیہ دے سلانہ اور سے مبارک تے اس موقع تے جڑی میں قرآن پاک دی آیات مبارکہ دا ترجمہ تواڈے سامنے پیش کراں گا اللہ تبارک و تعالی دی ذات قرآن پاک دے اندر ارشاد فرماندی کہ یم اللہ ما یشاء کہ میں لکھی ہوئی تقدیر نو مٹا دینا تو جو ہے اللہ کا قرآن سنا رہے ہیں تمہارے اللہ نے میں لکھی ہوئی تقدیر بولو میں لکھی ہوئی تقدیر نو آواز نہیں آئی میں لکھی ہوئی تقدیر نو مٹا دینا وا یوسف او دی جگہ تے نوی لکھ دینا وَإِنَّهُ أُمُّ الْكِتَابِ اللہ دے ام الکتاب دا مالک تے میں ہوں توجہ تواڈی چاہنا وا علماء کرام شیخ الزام کافی کثیر تعداد دے نال تشریف فرما نے کہ لکھی ہوئی عبارت مٹان دیاں دو وجہ نے کتنی وجہ نے دو وجہ ایک لکھی ہوئی عبارت ہوے لکھی غلط انہوں مٹا دیتا جاتا ہے پھر وہ دی جگہ تے ٹھیک کر کے لکھا جاتا ہے تے اگر لکھی ہوئی عبارت سمجھ نہ آوے کہ لکھے آگے ہوئے تے پھر اس کو مٹا دیتا جاتا ہے وہ دی جگہ تے صاف کر کے لکھا جاتا ہے نہیں بولے تسی سبحان اللہ نام بچہ اگر سبق لکھے غلط استاد آدھا پتری نو مٹا صاف کر دوبارہ لکھ ٹھیک کر کے نہیں غلط تے دوسری وجہ اگر بچہ سبق لکھے گندا ٹک مکوڑے کیڑے مکوڑے تے استاد آدھا پتر انو صاف کر تے دوبارہ لکھ تے سونا کر کے لکھی توجہ ہے علمی نقطہ دے لیا مٹائی عبارت لکھے دو وجہ تھی جاندی ہے ایک وجہ کہ اگر لکھے ہوئے غلط دوسری وجہ اگر عبارت لکھے دی سمجھ نہ آوے کہ لکھے ہے مٹا دیتا جاندا وے ہن من دسو کہ اللہ بد صورت وی نہیں لکھدا اللہ خود سونا وے تے حسن نو پسند کرتا وے اللہ بد صورت وی نہیں لکھدا اللہ غلط وی نہیں لکھدا پھر من دسو اللہ لکھ کے تقدیر نو مٹاندا کیوں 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 تقدیر لکھتا ہے اپنے بندیاں کیڑی لکھتا ہے اپنے بندیاں دی اور جدے کہن تے رب سونا تقدیر دے مٹا اس نو بابا فرید تو دی اللہ جس دے کہن دے جس دے آنکھے دے دے وے تقدیر نو مٹا اس نو بھلی کہن دے اس نو ولی کہن دے حضرت خواجہ بہاؤدین زکریہ ملتانی رحمت اللہ علیہ آدھ ایک مریدنی سی
اور یہ ڈپٹی ہوندی سی کہ نماز زہر دے واسطے وضو اس کرانا ہوندا سی۔ تو جو ہے سارے قیدتاں لے تسی آستانہ لیا تے آئے ہو، سارے مرید منن والے ہو، تے چشتی تانوں واقعہ سنان لگے ہاں کہ حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ آپ دی ایک مرید نی جس دی یہ ڈپٹی سی کہ زہر دی نماز دے واسطے وضو کراندی سی، اور ایک دن وہ لوٹا لے کے آئی، استاوا لے کے آئی، عرض کیتی مرشد وضو فرما لو، آپ نے وضو دے واسطے ہاتھ کے کیتے تے آپ دی نظر وہ دی پیشانی تے پہ گئی، دل تے ہاتھ رکھ کے گل سنے آپ دی نظر وہ دی پیشانی تے پہنتی ہے، جدو وہ دے چہرے تے نظر پہنتی ہے تے وہ دے چہرے تے لکھیا جہنمی، کی لکھیا جہنمی، تے آپ دے جسم سے کپ کپی تاری ہوئی، زمانے کا کتب سینا، آپ دے جسم سے کپ کپی تاری ہوئی، روئے اکھاں دے وچوں آنسو آ گئے، اکھاں نیم ہو گئی، ارس کیتی رب دی بارگاہ وچ یا باری تالا اے میری مرید نہیں ہے تے میں ای دا مرشد ہاں، کل نوں قیامت دا دن ہوے گا میں ولیاں دی صف وچ کھلوتے آواں گا، میں ولیاں دی صف وچ کھلوتے آواں گا، تے جس وقت ولیاں دی صف دے اندر میں ہوواں دا موجود تے میری ایس مریدنی نوں فرشتے پکڑ کے جہنم دی طرف لے کے جان دے، یا باری تالا میری عزت نہیں رہنی، وَيَمْحُ اللَّهُ مَا يَشَاءُ تو لکھے ہی تقدیر دینے مٹا، وَيُوسُفُ بِتُرُ اوٹی جگہ نے لکھنے نے نبی، یا باری تالا تو مٹا دے جہنمی لفظ اور اسنو جنتی بنا، وہ جہنمی لفظ مٹا اور جنتی بنا دے سنو، مگر اکو آواز آئی نم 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 نم، آپ خاموش ہو کے وضو کیتا، دوسرے دن پھر وہ پی پی لوٹا لے کے آئی، عرض کیتی مرشد وضو کرو، جدو وضو کرن لگے تے پھر آپ دی نظر دے چہرے تے پہن دیئے، آپ پھر رب دی بارگاہ تے جرز کر دینے، یا باری تالا میں کل بھی تنوا کھیا سی مٹا دے، یا مکل ما یشا لکھی ہوئی نو مٹا دے، وا یوسف پہ نو لکھ، پھر آواز آئی نہیں، تیسرا دن آ گیا، بی بی لوٹا لے کے آئی، عرض کیتی مرشد وضو کرو، پھر نظر زمانے دے کتب دی چہرے تے پیندی ہے، مگر وہ لفظ جہنمی مٹیا ہوندا بولو مٹیا ہوندا نہیں، پھر عرض کرتے ہیں یا باری تالا مٹا دے، یا باری تالا مٹا دے، رب دی بارگاہ دے عرض کرن لگے نے، تھوڑی دیر گزر جان دی بعد آپ دے پوتے شاہ رخ نے آلا 10 سال دی عمر آپ آندے نے تے عرض کرتے نے دادا جی ایک مہمان آیا ہوا، آپ نے فرمایا کون ہے، عرض کیتی دادا جی سبز رنگ دا چولا وے، سر تے دستار ہے، ہتھ تے کھونڈا وے، ریت دے ڈبے تے بیٹھیا وے، آہتا وے پاک پتن دی آیا لے لا میرا فرید، پاک پتن دی آیا نا فرید، آپ نے وہ بچی وضو کران لگی، آپ نے لوٹا پھوڑ دیا، آپ نے فرمایا پتر اج وضو منو نہیں اس پاپے نو کرا جا کے، اج وضو منو نہیں پاپے نو کرا جا کے، تے اس مریدنی دا وی عقیدہ سنو، اونے آکھیا مرشد مریدنی تیریاں تے بوہ منو غیراں دا دس دے، مریدنی میں تے بوہ منو غیراں دا دس دے، دل بھر دے دروازے اُتے محکم لائیے چوکا، نوے نوے نا یار بنائیے بانگ کمینی نوکا، عرض کیتی مرشد میں مرید نہیں تیری ہاں تے منو تو غیرہ دے گھر تے پیچن لگیا، آپ نے فرمایا میں تینوں حکم دینا تو جا، گئی
حضرت بابا فرید سرکار دے کول آپ اگے بیٹھے نے دوزانو ہو کے گردن آپ نے جھکائیے تے اللہ دیاں سرباں بلند کرن لگے نے مگر بابا فرید ذکر دے وچ اس نے پھر آکھیا پاپا جی میں وضو کرانے واسطے آیا وضو کرو جدو اے اس کی زبان دے تو الفاظ نکلے تو بابا فرید دے کنن میں آواز سمائی نہ گئی دل دے سوچیا کہ ہاؤ دین زکریا دے کول کیا مرداں دی کمی سی جڑی عورت دے دس آپ نے ہاتھ اگے کیتے فرمایا پتر پا پانی جدو پانی لگی نہ پان بابا فرید دی نظر او دے جدو چہرے ال پئی مسکرائے فرمایا بہاؤ دین دال آ گیا وے اس بی بی نے جب پانی پایا تے آپ دی نظر او دے چہرے تے بچ گئی اون بی بی دل دے چ ماڑا چنگا پئی سوچے مگر اونوں کے پتہ سی اے دنیا دار نہیں اے دین دار بابا فرید نظر او دے چہرے والی تے کنیکشن رب دے نال جڑے نے عرض کیتی یا باری تعالی میں مہمان بہاؤ دین دا انہیں میرے کول بھیجیا اپنی مریدنی نو یا باری تالا اے دے متھے تے جڑا لفظ ہے جہنمی اس نو مٹا دے میں چشتیاں تے یا باری تالا اگر تو بھی دا لفظ جہنمی مٹایا نا تے میری عزت نہیں رہے چشتیوں سارے بیٹھے بابا فرید سرکار دے الفاظ نکل رہے تے لوگ پانی دا جڑا بھریا سی ختم ہو گیا کی ہو گیا ختم ہو گیا آپ نے فرمایا پتر اور پانی لے گیا پانی نہ لین گئی اپنے مرشد کو ٹر گئی عرض کی تھی مرشد آپ نے فرمایا کی آخر دی پاپا انہیں آخیا مرشد میں تینوں آخیا سی من نہ بھیج او میرے چہرے نو دیکھی جاندا ہے تے وضو نہیں کرتا تے پانی سارا جڑا وے لوٹا بھریا اوتھاں تے روڑ دیتا وے تے آپ نے فرمایا پتر دوجا لوٹا لے جا اونے آکھیا مرشد میں آہنی ہوں وضو کرتا نہیں میرے نو دیکھی جاندا وے تے تسی فرماندے ہو کہ اور لوٹا لے جا آپ نے فرمایا جو ماہنا کر گئی لوٹا لے کے آئی بابا فرید سرکار ہاتھ اگے کیتے باپ اتر پانی پانی پایا تے پھر کنیکشن ہوندا تے نظر اُتے چہرے آ گئے او وی لوٹا ویلا ہو گیا اُتے کنے لوٹے ہو گئے کچی بولو دو لوٹے آپ نے فرمایا پتر اور پانی لے گیا جب پانی لین گئی نا اور پھر مرشد دے کول گئی آپ نے فرمایا ہن بابا کی کہندے بابا کہندا وے کہ اور پانی لے کے او وی ہتھاں تے ضائع کر دیتا آپ نے فرمایا جلدی کر دے اتنا کر تیسرا لوٹا لے جا آئی پانی لگی پان بابا فرید سرکار نے ہتھ کے کیتے جدوں ادا لوٹا گیا مکھ بابا فرید نے رکھیا لوٹے کے ہتھ تے فرمایا شکر الحمدللہ پتر تو جا میں وضو آپے حضرت بہاؤ دین زکریہ ملتانی دے کول تے جدو آپ نے اُتے چہرے نو دیکھا نا تے آپ نے بھی فرمایا شکر الحمدللہ وہ بی بی پریشان ہو گئی ایک ہی ماجرا لے اس بابے کول گئیاں اونے بھی آکھیا شکر الحمدللہ اس بابے کول آئیاں اے بھی کہتا شکر الحمدللہ پریشان ہو گئی سمجھ نہ آئی ہتھ جوڑ دے مرشد جی بابے
جب وضو کرتے ہیں تو شریعت کا حکم ہے پانی کم ضائع کرو، ڈھائی لوٹے ضائع کر دیے۔ آپ مسکرائے بابا فرید سرکار، آپ نے فرمایا، بابا فرید سرکار کا جواب سنو، آپ نے فرمایا اگر خود لے کے آتے تو آدھے لوٹے سے کام بڑھ جاتا، اور جس کو بھیجا تھا جہنم سے قید کر جنت میں ڈالے گئے اس سے ڈھائی لوٹے لگے۔ جس کو بھیجا تھا، جس نے بھیجا حضرت بابا فرید الدین مسعود گنجے شکر سرکار جنتی دروازے دے وچوں جیڑا بندہ گزر جائے گا وہ جنتی ہے۔ میں نہیں آکھیا، حضور پاک دا فرمان ہے، اے حضور پاک دا فرمان ہے۔ صحابہ کہف دا کتا اگر غار دے باہر بیٹھ گئے نج سلو این ہو گئے جنتی بن سکنا ہے، تے جڑے نبی سب دے نبی اوناں دی امت سب دی افضل، اس امت دے ولی سب دی افضل، تے اس امت دے بابا فرید نے دروازے دے اندر گزر جائے اور مزہ کر دے۔ وہ بندہ امتیاں حضور پاک دے، تے کیا اسی جنتی نہیں؟ تسی آئے شکیل دی سر زمین تے، اے تواڈا عقیدہ، تواڈی محبت، تے اگر اپنے مرشد نو ایک نظر دیکھنا مقبول حج دا ثواب ہے۔ اگر اس عقیدے دے نال آلِ نبی بھی ہیں، مولا علی سرکار دی اولاد دے وچوں بھی ہیں، اور حضور پیر سیال لجپال سرکار دا سارا فیضان ہے، حضرت بابا فرید الدین مسعود گنجے شکر سرکار دا سارا فیضان ہے۔ شیر پڑھ کے اجازت چاہنا وا، صدا بہار تے وی اس پاہی کدی خزانہ آوے، پون فیض ہزاراں تائیں ہر دکھا پھلکھاوے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔